بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم علیہ یا رب العالمین تیرے محبوب کے عاشق دیوانے تیرے محبوب کا میلاد مرا رہے ہیں تیرے محبوب کی خوشیاں دے اندر تیرے محبوب کی آمد یا خوشیاں دے اندر شامل ہو رہے ہیں یا رب العالمین اے تمام دوستاں سنیا دا اے مل بیٹھنا اے جلوس مبارک دے اندر شامل ہونا اس نیکی دے اندر شامل ہونا سب نے اپنی بارگاہ یا رب العالمین سب نے مالا مال فرما اے اس میلاد شریف دیا برکتاں نال سب نے مالا مال فرما اے جلوس مبارک دے اوتے جو اللہ دی رحمت سماچا مبسری بھئیے یا اللہ ان دے اندروں بھی سانو وافر حصہ عطا فرما صلی اللہ علیہ حبیبہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین لالا کے